عربی تین نے یا مجتبہ یا مرتضی یا مصطفیٰ مجتبہ چنیا ہویا مرتضی چنیا ہویا مصطفیٰ چنیا ہویا لے پیرا میں تیرا مجمع اٹھانا ہے جواہرات ہونے نہیں یہ پڑھا ہی جو نکل دینے انج مدریاں پنیاں نہیں نکل دینا وہ کمیں نکل دینا ہیرے جواہرات نہ ریت مٹی بچوں پھر وہ کڑ لو جیسے لے انہوں چنگی طرح پانی تو کے صاف کر لو ہون انہوں کہیں دینے مجتبہ چنے ہوئے آپ پچھلے سنے انہوں کے کہیں دینے مجتبہ چنے ہوئے ہون بچوں بٹے کر دیو صرف یقوت ہیرا مرجان سمجھ ہی دے فروزہ یہ علیحدہ کر دے انہوں کہیں دے مرتضی اونا بچوں ایک ناگ جڑا بندہ اپنی مدری بھی چون لے انہوں مصطفیٰ دے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ علی علی سیدہ شریف زندہ باد لو جی سید بادشاہ جملہ تیرے لیے بول لگا رب نے 1.25 لاکھ چنے مجتبہ ہاتھ تھلے رکھی ہوئے میں شیر نہیں ہوں پڑھنے سر نہیں ہوں لانی اور بریلویوں دی سٹیج تے بغیر سر تو داد لانا بڑا اٹھائی بڑے ہی اوکھائی جدو آسی صاحب پیار نہ شیر پڑھ دیں وہ تو نوٹ چھوڑ دیں تے میں نوٹ ہونا گل کر کے ہاں جے گالے جو وزن ہویا تے جے پر خالی کری نہ ہویا تے اگلے چکے لے گئے توجہ 1.25 لاکھ چنے مجتبہ انہاں وچوں 313 چھانٹے مرتضی انہاں وچوں ایک چنیا بولیا نہیں تو 1.25 لاکھ نبی مجتبہ ایک بار سارے بولو کی مجتبہ بولو سارے بولو انہاں چو 313 چھانٹے رسول مرتضی انہاں چو ایک چنیا اپنے لے سواد نہیں آیا یار اپنے لے جڑا رب اپنے لے چنیا نہ انہوں مصطفیٰ نے اے حسین دادا نہیں پیروں مولویوں کو سنتے رہتے ہو آج سن کے جا جلی پر صحیح اے حسین ایک کمال علی گھلے ربا تیری شان تو قربان جاؤں تو تینے او دے ایسے کارج دیتے نے حسن مجتبہ علی مرتضی محمد مصطفیٰ او مجتبائی بھی اس کارج تھے مرتضی بھی یہ تھے مصطفیٰ بھی یہ تھے اے ہی محمد دا کرانا حضرہ بولو اے ہی میرے نبی دا اچھی بول مجتبائی اے تھے مرتضی اے تھے مصطفیٰ اے تھے تینوں کدھے مجتبائی ملے گی تے مرتضی نہیں کدھے مرتضی ملے گی تے مصطفیٰ نہیں ایک کاری فاطمہ دے ابو میں مولویاں کو پوچھنا پوری خدائی میں صرف لقب خاتون جنت نبی دی تید ہے ایدہ کنا سبحان اللہ سورہ پھر نوائی نے پوچھی یہ نہ مانا پوری خدائی جو اور کوئی خاتون جنت نہیں جنت دی عورت صرف بطولے کیوں تیرے نیڑے تیرے کئی مولوی بیٹھے ان کے پوچھ کیوں خاتون جنت ہے ہر کوئی جائے گا ضمیر دی وجہ دا فاطمہ جائے گی خمیر دی وجہ دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اے دا خمیر جنت ہے وہ بولن کی بول اے دا خمیر جنت آئے ہائے ہائے اے دا خمیر جنت ہے اللہ نے 300 تمہید موک گئی رب نے 300 دے کیتے نے اس کارے سے تے میں تینے باری باری پڑھنے میں تے پھر تے دسنا حسین کی بولین سے جو ہے ہاں پہلا سودا ان اللہ اشترا
اے تیری نقابت تو میں اے چوری کی تی فکرہ ان اللہ حشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون اللہ نے سودا کیتے پہلا مومن نال کہندا ہے جان دے دے مال دے دے جنت لے لے بھائی اے ہو جا کبھی اے ہو جا خریدار ویکھیا جے آپے دیتی سو تے آپ ہی خریددا ہے سبحان اللہ سبحان اللہ اوئے ہوئے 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 اوئے تو سنیا نہیں آیا جان کنے دیتی ہے اچھی بولو جان کنے دیتی ہے مال کنے دیتا ہے آپ دے کے کہندا ہے واپس دے تے تین مفت وچ نہیں لیندا جنت ہے ہن سوچی جنت کی ہے چلو میں مثال دینا دکان تے چلا گیا اے بھائی ایک بوتل دی روح افزا دی گرمیاں نے شربت دی انہیں بوتل کٹ دیتی میں 5000 دا نوٹ کٹ کے تے اج پیش کی مولوی کوئی چھوٹا دے اکھے جی اے انہیں ان کی کیتا اپنا ایک نوٹ ہے او کدی انج ویکھ کے تار ویندا ہے کدی بابے دی تصویر ویندا ہے کدی ہاتھ رگڑ میں کہ کی کردا ہے انہیں کہ بوتل ایک نمبر ہے وینا تیرا نوٹ ایک نمبر ہے نا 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 کیا صاحبی فیصلہ بادیو جملے دی اے میں وینا بوتل تیری ایک نمبر برانڈ ہے وینا تیرا نوٹ ایک نمبر ہے رب نے جنت دینی ہے ہر للو پنجو دی جان نہیں چاہیے جنت پاک ہون وہ دی جان لے گا جڑا جمے دے پاک ہوے اوے تے پاک ہوے چاہے ایسے بھی سنیاں دے بھی پانچ تل پاک نعرہ حیدری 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 حیدر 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 جی اللہ نے جنت دینی ہے تے مال تے جان ہر ایک بندے دی جان نہیں ہر ایک دی جان انہیں معیار ویکھنے پکی دی جان جنت دے لائق ہے اگے انہیں نشانیاں دسیاں ہر بندہ کہندا میں بھی تے مومن ہاں سودا میرے نال آؤ جنہاں نال سودا کیتا ہے او دیاں دو نشانیاں دسیاں نے اگوں تو آپ لب نہیں پیو کون نے کہندا یقاتلون فی سبیل اللہ اللہ دے راستے ہی لڑدے ہیں ٹھیک ہو گیا لیکن اگلی ایت نے دو تے دو چار کر کے بخاتے ہیں فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ قتل کر دینے قتل ہو جاتے ہیں قتل کر دینے قتل ہو جاتے ہیں قتل کر دینے قتل ہو جاتے ہیں نبی دے دور 84 جنگاں لڑیاں گیاں مینوں جنگ وکھا جدے وچ پہلا قتل کیتا ہوئے پھر سارے قتل ہو گئے ہوں سوائے کربلا دے نہیں میں سمجھا لیا میرا خیال جن سمجھ آئی ہو ہاتھ کھڑا کرے صرف کربلا پہلا قتل کیتا ہے تے پھر سارے قتل ہو گئے تے من کربلا والے جنت مول لے لئیے اوئے ہوئے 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 او میرے منڈے دا آیا بیاہ سید علی رضوان چند شاہ نو کہیں گے نال جٹا دا کارے کہ میں چلا گیا انہیں کہا بسم اللہ بابا جی مرشد کی میں آیا میں کہا یار تو اڈا ہاتھا کھا لیے کہ میں چاہنا کہ تمبو لا کے دسی جمع تفریق کر لی وہ کہندا مرشد چاہ پی لو روٹی کھاؤ میں کہو خیر ہے انہیں کہا جی میں پرسوں دا پلاٹ بیچ دیتا ہے ان مالکاں نو پوچھو اور رب جنت بیچ دیتی حسین خرید لی ماشاء جی کیا ہو گیا کیا واہ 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 کیا بات ہے کیا بات سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی ماشاءاللہ ماشاءاللہ کیوں جی سنا تے شیراں نال سواد زیادہ نہیں آ رہا اوئے 20 طرح
कापियां पढ़ के जन्नत जा या 8 11वीं दा खत्म दुआ के जा या बिदत करके जा मातम करके जा या जायज नहीं ये कह के जा नबी नू नूर मन के जा या बशर कह के जा जे जन्नत जाना ही ते पहले मालिक लाभो वाह वाह जिन्नू ठंड पई तरह से करे आज जिन्नू ठंड पई है मैं तेनू मालिक वखाना ते जे तू कोई नवे ले आले तेरा मेनू वखा दे मैं तेनू मालिक वखाना मैं वखाना मालिक अच्छा जड़ी आ ओ बह जाओ भरा जन्नत दे मेरे घर दे बूहे ते लिखा सैयद नजम शाह 6वीं दा न्याणा भी जोड़ करके दा अब्बास घर दा मालिक नजम शाह फिर मैं जन्नत दी तख्ती ना सुनावा चुप्पी कर गए ये को मौलवी हो तो नोट करो हवाला इत्हाफुस साइद अल्लामा अब्दुल मनावी अलैहि रहमा पहाड़ जिदा नाम है मेरे मसलक बरेलवियत मैं ते निक्का जा खादम इस मसलक दा बरेलवी मसलक दा निक्का जा ताबेदार नौकरा तवज्जो ओ लिखदे ने जन्नत दे मेन दरवाजे ते 5 सतरां लिखियां ने जे तू जागना ते पंजे पढ़ा या अल्लाह जिन्हां दे हाथ उठे ने कब्र च भी इंज करके जवाब दे किनिया सतरां लिखियां ने बोलिया नहीं किनिया लिखियां ने 5 पहली सतर ला इलाहा इल्लल्लाह दूजी मुहम्मद रसूलुल्लाह तीसरी अली हबीबुल्लाह चौथी फातिमा अहमदुल्लाह पंजवीं अल हसन वल हुसैन सफ़ातुल्लाह अल्लाह ने लिख के दसया ओ मुल्ला खालिक मैं हूं मालिक 5 नहीं है बोलिया नहीं बोलो स्वाद आ रहा बोलो ए आखिए साथ पिछले बोलो चुप रहो तस्बीह है ये मेनू पुछल पीर अली मुर्शिद ने मेरे नजम शाह ये तस्बीह की दी है ते मैं कहूं मेरी ये पूछने च दाने किने ने ते मैं गिनन लग पावां 1 2 3 ते कहेंगे तेरी है जिदी जन्नत है पता ओदे विच की है मैं जो कहना सी कह गया तू ते शेर सुनना है मैं ये तस्बीह है ते मैं कहां मेरी है ते मुर्शिद कवे ते दाने किने ते मैं लग पावां गिनन ते ए कहेगा तेरी है तवज्जो कोई देर तो बाद बच्चा मेरा बैठा है एक कवे ये तस्बीह किथों नहीं मैं कहां नजफ चो नहीं कि बेचनी हां जी 100 रुपया ये 100 दा नोट दे दे मैनू तस्बीह दे दिया इनू हुन मैं 100 दा नोट पाड़ दियां ये बोल सकदा बोलो मैं फकीर नू दे दिया बोलेगा क्योंकि नोट मेरा है ये तस्बीह नू खेरू खेरू करके हवा च मोती सुट दे मैं बोल सकदा बोलो बोल सकदा अल्लाह ने कहा असगर दे हुसैन बोलिया नहीं 18 साल दा अकबर दे बोलिया नहीं 13 साल दा कासिम दे बोलिया नहीं क्योंकि जान दे दी है 32 साल दा अब्बास दे बोलिया नहीं 70 साल दा हबीब इब्ने मज़ाहर दे बोलिया नहीं जे ओ नहीं बोलिया कोई ए जन्नत आप वड्डे एदा नौकर बहलोल वड्डे बोलना ओने भी नहीं क्या बात नाराए तकबीर नाराए रिसालत नाराए हैदरी नाराए गौसिया बोलेगा बोलो हारून रशीद दी बड़ी लाडली बीवी है ज़ुबैदा खातून ए आज तो कुछ 45 साल पहले जदों मैं उमरे ते गया ना उदों ओ नहर ज़ुबैदा दे आसार मदीने जांदे होए नजर आउंदे सी हुण नहीं मैनूं पता भी है गए ने कि खत्म हो गए ने उदों ओ नहर 50 साल पहले नजर आउंदी सी ए निकली बाहर ते बगदाद दे कोले तजायत का चला 7वें साल में अटकी जानी 6 साल हो गए मैनूं गौस दी हाज़री देंदे आ तवज्जो ए जारी है अगे बहलोल है ये 8वें नंबर दा नौकर है अली दा ये बह के ना पैर उत्ते मिट्टी पा के ते घर बनाण दे ए कोल खलोंदी कहिंदी दीवानिया ई चीज ए की है बोल के
कहने आस के तू ना दानी ए ओ है जिन तू नहीं जानदा उन्हें कहा फिर भी दस की है उन्हें कहा जन्नत दे घर है ओए होए जेड़े नियाणे बनावे ने दी मिट्टी थप गई ए कहंदा जन्नत दे उची बोल जन्नत दे पिछले बोलो जन्नत दे घर ओ बोल के कहंदी बेचेगा उन्हें कहा दुकान जो लाई है बेचन नहीं लाई दुकान लाई है ते बेचन लाई है वो कहंदी है एक कोठी दी कीमत कितनी है उन्हें कहा जड़ा गल च हार पाई ना 9 लाख दा ए दे दे खरीदार भी ते हो जावे ना उन्हें सोचा ही नहीं हार लाया गलो उन्हें कहा ले उन्हें इंज तोड़या जिन्ने मोती है संसार दरिया च रोड़ते एक रख लिया वो बोल के कहंदी दीवाना ही है ना दीवाना ही है सारी जिंदगी खाया ये मुकना नहीं सी उन्हें कहा मैं नहीं पागल तू मैं नहीं पागल तू है मेरे मालिक ने सही मैं अज दी मजदूरी रख ली है कल को नवा गाहक आ जाएगा पता नहीं तो समझ रहे हैं कि नहीं वो आज ही रख ली है ते कल कोई नवा गाहक आ जाएगा उन्हें कहा दीवानिया 9 लाख दा हार लई ते कोठी इन्हें इंज ठुड्डा मारिया एक को घरोंदा टा के कहंदा जा जा इथे बह गई ओथे बन गई ए अली नहीं ए हुसैन नहीं ए बहलोल है 4 दर्जे दा नौकर तवज्जो कारा ये रात को सुती है हारून सीधी आंख खुली उन्हें कहा ज़ुबैदा हार ज़ुबैदा हार वो कहंदी है बेच आए उन्हें कहा किन्ने जरूरत की थी मेरी मलका दा हार खरीदन दी तुसी की होए कर ले जो पक्खा ला के तुहानू गर्मी लगदी चलाओ बंद करो अभी बंद करो ही बंद कर जिन्हों गर्मी लगदी जाओ कर जाके समो जी जेड़ी जगह ते बेसवादियां से इन्होंने प्रोग्राम रख लिया जी फिर साहब हार किथे उन्हें कहा बेच आई ना जलाल चाह के वक्त दा शहनशाह सी किन्ने जरूरत की थी उन्हें कहा बहलोल क्यों पागल दीवाना हाय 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 दीवाना उन्हें कहा आहो ये सारी रात बीती करदा करदा सौ गया ख्वाब विंदा जन्नत दे महल ने एक ते लिखिया कसरे ज़ुबैदा वाह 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 की लिखिया कसरे ज़ुबैदा दा महल ए आंज करके टुरिया पे मेरी नाना दा महल फिर से कहा ओए किदे किथे ले उन्हें कहा मेरी बीवी दा महल क्या बीवी दा तेरा नहीं आ पिछले दे हाथ है बीवी दा नहीं तेरा नहीं बीवी दा ये जो चिड़क पई ना खुली खुल के दिन ज़ुबैदा ए ज़ुबैदा उन्हें कहा हुन की होया उन्हें क्यों रोज दुकान लांदा मेरा ख्याल जिन्हें स्वाद आया वो बोले नीस पैदा वो रोज दुकान लांदा वो कहंदी तुसां की आखन बस एवें कई तुहाडे सिर्फ स्वाद नजम शाह दा लै लैने एवें कुछ मेरे यानी फैन ने उन्हां दे हुणे हुणे कुछ चल एवें उन्हें कहा तू उन्हें कहा एवें वो थोड़ी देर तो बाद फिर सौ गई ते उठिया ने भेस वटाया जदों आया ना दरिया दे किनारे वो अगे फिर घबरांदा घबरांदा आहा ओनू वेख के कहंदा की पिया करना है उन्हें क्या धूप वटाया तू लुक जाएगा ये शान है खिदमतगारों की क्या हो उन्हें क्या है कोठा बेचेगा उन्हें क्या बिल्कुल बेचांगा दुकान जो लाई उन्हें क्या बादशाही ताज ला दे उन्हें क्या कल हार दे बदले अज ताज उन्हें क्या कल वाला गाहक अन डिठा सी तू वेख के आया ए अली दा 8वें दर्जे दा नौकर है ए उठ देंदा पिया रब चुप पे हुन सोच हुसैन की नहीं जा सकते मैं एक जुमला आ गया थे फिर आगे चलता एक जुमला आ गया 10वीं की रात है मेरे मौला दी नजर पई एक नुकर च कपशी बैठा जिदा नाम जॉन
جیم واؤ جان اب فرا کم جا چلا جا انہیں کہ مرشد کو میری غلطی فرمایا تو ہے حبشی تو سارے غلام ابو ذر دا غلام ہے تے میں نہیں چاہتا کہ تو اتنے ماریا جائے ٹر جا انہیں 3 قدم پٹے تے رو کے کہنے لگا تو ہے زہرا دا لال میں کنیز دا پتر تو ہے لجپال میں مگتا تیرا خون ہے خوشبو والا میرا ہے پو والا تیرا ہے پاک میرا ہے پلید تو کل کربلا نو بنانا ہے مولا او میں جملہ لگاؤں بولنے کے کائنات نجم شان مولا ہی تو نظر آئے نے یا عرش مولا اور تم تولی ہی نہیں ہوئے یا عرش مولا یا کربلا آئے ہائے ہائے اینو حسین کہیں چلا جا جدوں کہنے لگا نا جی میں کنیز دا پتر ہاں تو کل کربلا نو جنت بنانا ہے تے تو چاہتا نہیں تیرے پاک خون وچ میرا گندا خون ملے فرما روک ہوئے اور روک تا گیا اجلس بیٹھ جا کل والا معاہدہ کٹدے ہیں اج نواں نہ لکھ لیا انہیں کہا جی ایک ہی انہیں کہا بہ جا کی تیرا پلید ہے 10 محرم تو بعد ساریاں لاشاں دفن ہو جان گیاں ساریاں تیری لاش ٹبے دے اولے لگی رہ گئی 40 دن تو بعد پہلے عرب دی گرمی سوچ پھر ریت دی گرمی سوچ پھر اپنا وجود سوچ 40 دن تو بعد اگر یمنی کستوری دے تاجر 27 تو تیرے بدن دی خوشبو سنگ کے کربلا ناؤں تے حسین آکھی کوئی سمجھ آ رہی ہے کوئی بلے بھی آ جائے اسے حسین کہتے ہیں اسے اجے تو حسین علمایا ہی نہیں اسے حسین نا او بندہ کھڑا ہوئے میں وہ پیر چوم کے جاواں بہاڑی جنہوں سویرے لوٹے دی لوڑ نہیں ہوتی یار گل تے بیڑے چاہے وہ پیر ہے چاہے مرید ہے چاہے وہ مشیر ہے چاہے وزیر ہے چاہے وہ صدر ہے چاہے امبیسڈر ہے کیڑا بندہ جنہوں صبح لوٹے دی لوڑ ہے بولو ہوندی ہے جنہوں نے ہوندی ہاتھ کھڑے کرو پہندی ہے نا سویرے اچھا پانی دی لوڑ پہندی ہے بولو پہندی ہے قیامت ہوگا میں پہندی ہے نا مرشد تواڈے وچ پہندی ہے نا 7 نوں پانی بند ہویا 8 نوں بھی بند 9 نوں بھی بند 10 نوں بھی بند حسین نماز پڑھی نہیں پڑھائی ہے پڑھی نہیں پڑھائی ہے یہ پلیتر نوں پڑھاندا رہیا جے پلیتاں نوں پڑھاندا یزیدی بڑے بغیر سی وہ کہندے پلیتاں نوں پڑھا رہیا اوئے جڑا نظر پا کے لوٹیاں دی مجبوری مکا کے اپنے نوکر پاک کر دے اسے حسین واہ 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 جنہوں چاہ سائیدہ اور جو اللہ رو حیدر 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 قرآن دی قسم کسے نے میرے بابا فرید کو پوچھیا کسے نے بابا فرید کو پوچھیا میں دے مشہوری چیزتیا خاندان دے لڈو پڑھ کے آیا بابا جی کو پوچھیا تسی بھی ولی علی بھی ولی فرق نہیں ہے ہوئے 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 تو نعرہ مارے اکھڑے موقع تھے میں علی پڑھ رہا ہوں کرونا پانا ہوئے دے جوڑے آتے تمہیں ولی علی بھی ولی فرق ہی ہے فرمان کے چودھری ہے کہ کمی ہے انہیں کہا جی کمیاں دانے کار دینی کہنے لگا جی چودھری کو لے کے کھانا فرمایا ایک فرق ہے ولایت علی دے کار دیئے کہ اسیوں دے بوئے دے منگتے میرا خیال جنہوں میرے نال اتفاق ہے وہ کھڑا کرے ہون تسلی ہو گئی یہ او دے بوئے دے
جدو شان ولایت پڑھی جائے پھر میرے بابے دے نام دے نعرے لاؤ جنہیں دل کردا ہے آج تے او پڑھنے جنہاں دی جُتیاں چوم کے فرید فرید بنے بات سمجھ آ رہی ہے زمانے دا کلندر ہے لال شہباز کلندر ہے نا میں انڈیا گیا انڈیا دے لوگ تین ولیاں نو منتے ہیں تے حد تو زیادہ منتے ہیں حد تو زیادہ ایک داتا لاہور والا ایک پاک پتن والا فرید تے تیجے نمبر تے لال شہباز میں 6 دیا گیا انڈیا تے انہاں تیناں دے حد تو زیادہ پیروکار اور لال شہباز دا میلہ ایڈا میرا خیال پاکستان پوس میار دا اور میلہ ایڈا بڑا نہیں لگتا اور ایڈا بڑا کلندر ہو کے کی آندا ہے حیدریم کلندرم مستم ہائے ہائے میں حیدری ہاں میں کلندر ہاں میں مستم حیدریم کلندرم مستم آگے پڑھا میں سرگرو ہے تمام ریتانم او سگے کوئے شیر یلتانم میں کلندر بادے دے علی دی گلی دا کتا بھی لیا تیری دستش بولے میری دستش بولے دمست کلندر دمست کلندر میرے دل دے اندر دمست کلندر میرے دل دے اندر میرے دل دے اندر بجدادی نارا روحانی نارا بجدادی نارا روحانی نارا موجو چنوانی یہ بہتا پانی نارا حیدری حیدری ہاتھ جدے تھلے نے حیدری کدی مولوی نو پوچھ دی حیدری کی ہے دساں دے بولو اوے دساں جنت دا نام عدن اے دے وچ جھنڈا جن لواء الحمد کہندے ہیں میرے نبی نے کیا 10,000 فرشتہ اس جھنڈے نو چک کے میرے نو لیا کے تے رکھے گا حشر دے میدان تے اصحاب شروع ہوئے گا صحابہ نے پوچھا ایڈا بھاری جھنڈا جنوں 10,000 فرشتہ چکے گا ان چکے گا کون فرمایا میرا ویر علی ایک ہاتھ نال تینوں اجے تک حیدر سمجھ نہیں آیا تینوں آیا ہی نہیں تینوں اجے تک نہیں آیا اوے او منڈا عرشر ایک سوٹا سٹ گئے تو ہڑ بٹی کھلوتا کدی علی دا سوٹا وے ہوئے او وے کدی آچک شیر دے مرشد شیر دے عربی 500 نام کنے 500 انہیں جو میں 7 لگا پڑھ حارس اسد زیگم زرگام غزنفر صفر حیدر نہیں یاد حارس اسد زیگم زرگام غزنفر صفر حیدر 7 دا معنی شیر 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 پوچھ نجم شاہ فرق کی ہے شیر دے نکے نکے بچے ہون تے سوچے کچھ شکاری چوک نہ لوے تے ایک پیرا دین لگ پوئے بچیاں دا اس پیرے دار شیر نو حارس کہیں دے میرا دکھل میں سمجھا آتا ہے پھر سوچے کدی ضرورت ہے ساڑھے بچے چکے پھر بچیاں دے بیچ گرور لے کے سو جائے تم قیمت نہیں دینی فکرے دی تم شیران دا شکین ہے اس ستے انہوں اسد کہیں دے اجے میں تینوں ہجرت دی رات اسد اللہ نظر نہیں آیا نبی دے بستر سے ستا ہویا شیر اور پیرے دار عرص ستا ہویا اسد جاگو مٹی آنکھ بند کاش نجم شاہ جوان ہوندہ میں تم 4 گھنٹے سناندہ آنکھ بند آنکھ کھول انہوں عربی زیگم کہیں دے پورا جاگ جائے انہوں زرگام کہیں دے سوچے اٹھوئے بچے پکھے نے شکار کریے انہوں غزنفر کہیں دے ٹوربو میں ٹوٹ گیا اچھنا آجے بھی تھلے روے سن کے ٹوربو میں اگو ہرن نظر آوے پنجا چکے سفر ایک ٹوٹے کر دے نوے طرف تیرا
समझ आई अली की है? बोलो है, समझ आई? मैं अजे भी समझ नहीं आई। कुरान आता है असहाबुल यमीन वमा असहाबुल यमीन, सज्जे हत्थ वाले। क्या बात है सज्जे हत्थ वाले? नवी गल। हाँ शाह जी ਇਹਦੀ कीमत ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਲੈਣੀ ਮੁਸ਼ਕਲ ਮੈਂ। सहाबुल यमीन वमा सहाबुल यमीन अगे आंदा उन्हां वास्ते केले होणगे, तहत रंग बरंगे फल होणगे, मोटियां खालियां उड़ा होणगियां। किन्हां लई? ये सहाबुल यमीन, सज्जे हत्थ वालियां। मैं सोचा भी जन्नत च खब्बा हत्थ नहीं होना। बड़ी मुद्दत सोचदा रहा कि यमीन की है, सज्जे हत्थ वाले। फिर मैं यमीन दे अदद कड्डे, ये दे 10 मीम दे 40 किन्ने हो गए? बोलो। फिर ये दे 10 60 नून दे 50 110 110। हुण तू धमाल ना पाई तो दुख होएगा। हुण अली दे कट एन दे 70 लाम दे 3 ये दे 10 110। अल्लाह ने सहाबुल यमीन वमा सहाबुल यमीन। ओए अली वाले क्या बात है? अली वाले एक पिछों भी नारा लाओ उठ के, पता लगे मानी हो। एक पिछों और पिछों भाभी नगर चो पिछों भी एक उठो। ओने जो कोई नहीं उठिया आड़े अखीर से बैठे हो किसी ने वो एक बारी मैं तकरीर का करा कि पनवा दा चेयरमैन हो बैठा हुआ अगे ओनू मैं क्या चेयरमैन ला नारा उन्हें कभी जिंदगी च नारा लाया नहीं सी मुर्शद दी उम्र दा और कहंदा नारा है शाह जी अगों की कहना। वाह वाह मैं चेपी ला दी है बगैर सुर तो इन्हां को जान जाओ जाओ जिन्ना जाना है जाओ। तवज्जो तवज्जो। हाँ मैं पढ़ रहा अल्लाह ने जन्नत दे छड़ी हुसैन ने अल्लाह वास्ते नहीं ली कीमत दे के। ये आ पहला सौदा ये पहला सौदा भी रब ने इस घर नाल कीता ते घंटा मुक गई हुण दूजा सौदा। या अली जी मसवाक करना नबी दी सुन्नत, सलवार गिट्टियां तुची नबी दी सुन्नत, जुल्फा रखियां नबी दी सुन्नत, सुरमा पाना नबी दी सुन्नत। ओ बोल है नबी पे आंदा या अली एक बारी सुन्नत समझ के या अली कह दे जी या अली जी ताल आगे आ ए ठहरो के मुर्शिद ने आस्ताना लिया अली पर सईदा सलामत व कायम दायम रहे क़यामत तक। बड़े लोग ने ए मरीद नु कहन पुत्र ओरे आवे ऐस कोठे दे अंदर फनियर ना आ गई ते बचया होता है नीरे अंदर या अंदर वाड़े मरीद बड़ेगा। मैं तेनू पूछण दिया ओ बोल फनियर ना आ के काला ते अंदर नेरा ते जा पुत्र अंदर ते लाल टन भी नहीं ले जानी। मैनू मरीद खड़ा करके बखा जड़ा कहे जी मैं जाऊंगा। बोलो नबी प्यादा या अली बेटा जाना कहना सौखा ही पुत्रा होए ओ कहना बड़ा सौखी तू पीर नू खुश कर रहा बह जा खुश कर रहा बड़ी औखी मंजिल है यार 70 बंदे तलवारां लेके बाहर खड़े ने ते आई मेरा बिस्तरा एदे ते सौ जाएगा 70 मारन लई मैनू बाहर खड़े नहीं ते आई मेरा बिस्तरा एदे ते सौ जाएगा। अली अंज वेख के कहंदा तुसी बच जाओगे। फरमाया हाँ हाँ फरमाया आका जा आका मुर्शिद एक जुमला तुहाडी नजर लगा कर सौ गए मंजी नबी दी बिस्तरा रसूल दा छोटी गल है उत्ते अली उत्ते चादर रसूल दी जुमला लगा बोलन जे स्वाद आवे टुट के दाद दई ते नहीं ते कोई नहीं गल मैं घुट भर के टुट जाऊंगा। सारी रात काफर ते मुशरिक जिन्नू मोहम्मद समझदे रहे ओनू अली आंदे गवाह मदीने की हर गली है। अरे किधर भी देखो अली अली है। नाराए हैदरी हैदरी हैदर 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 हैदर
بور تے نہیں جو ہے بور تے نہیں ہوئے سو جا سو گئے ہون ایت لگا پڑھ فَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ اللہ پیاندا ہے مومنہ کو جان لئیے تھی جنت دیتی ہے جنت میں دیتی سی ہون علی دی جان لئیے تے مرضیاں دیتی ہیں اوئے ہوئے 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 اوئے تو چوپی کر گیا ہوئے مومن دی جان دی قیمت جنت علی دی جان دی قیمت رضامہ ہائے اور سوچ ہوئے اور تو سمجھے ہی نہیں ہوئے کہ یا رضامہ ذل جلال دیا جڑا سو کے سستا آیا علی سستا آیا رب دیا رضامہ خرید لے او بنا جاگدہ علی کی ہوئے گا شادی سادے سٹیجوں کے بغیر سو تو داد نہیں جو ملتی سواد آ رہا ہے سستا آیا رضامہ لے لے جاگدہ علی کی ہوئے ذرا کوئی جا کے بول سبحان اللہ سستا آیا ستا آیا ایک جملہ بولا تفسیر مدری علامہ ثناء اللہ پانی پتی نقش بندی عثمانی مجددی رحمت اللہ علیہ تفسیر مدری وہ لکھتے ہیں کنتم خیر امت دیتے انہاں فرمایا جنہ چیر علی دنیا چ نہیں آیا جنہ چر علی دنیا چ بولو جنہ چر دنیا چ میں نو نہیں پتا قرآن دی قسم میں 7 واری وہ تفسیر چومی میرے گھر دلی دی چھپی ہوئی 120 سال پرانی تفسیر ہے میں 7 واری انہیں چومیا عثمانی مجددی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ لکھتے ہیں جنہ چر علی بیت اللہ چ پیدا نہیں ہویا 1.25 لاکھ نبیاں وچوں جس نبی دی امت وچ کوئی ولی بنے ہیں علی کولوں چولی اڈ کے خیرات لے کے بنے ہیں یہ فیصلہ آباد ہے یہ پنڈ نہیں فیصلہ آباد ہے لیا تفسیر مدری وہ جڑا دنیا جمن تو پہلے ولیدہ ونڈتا ہے آگے کی ونڈیا آئے گا جا علی دنیا چو گئے گئے اے پاگ حسن دے سر سے حسن تو بعد حسین دے سر سے حسین تو بعد سجاد دے سر سے سجاد تو بعد امام باکر دے سر سے باکر تو بعد امام جعفر صادق دے سر سے پھر موسیٰ کاظم دے سر سے پھر مشق والے علی رضا دے سر سے پھر تقی دے سر سے پھر نقی دے سر سے پھر عسکری دے سر سے چار میں امام کو بار میں اجے آنا ہے آیا ہے انہیں مسلح پہ مور بلیٹیے فرما بچیو ان رکھو سوال کے 5ویں صدی ہجری جب بغداد ایک کاکا پیدا ہوئے گا نام عبد القادر ہوئے گا تو سنی نہیں نا بغداد ایک کاکا نام عبد القادر ہوئے گا جیلانی اے مور انہوں دے دینا ہون قیامت تک جیڑا ولی بنے گا غوث دی جھوٹی چم کے بنے گا جا میرا 12واں امام مہدی آئے گا تے غوث مور تے پیڑ سپرد کر دے گا 12ویں دے ولایت چلی پہلے تو تے ختم ہوئی 12ویں دے تو شیعہ نو دے چھڑے تیرے کول کی ہے ولایت ہے ہی آلے نبی دے کر دی اوہ تو اللہ حضرت نو مننا ہے اللہ حضرت دی نہیں مننا میں تو وہ دی قبر تے جا کے بریلی شریف چادر چڑھائی ہے آپ کے دنوں مرے آج لے ان کی پناہ آج مدد آج مگری آج مانگل ہے کل قیامت والے دن پہچتائیں گا یہ نہ مننا نہیں آج من لے میں تے سر بھی بے سری اپنی کسی دی نقل نہیں مانگا کوئی سلطانی دی نقل تے کوئی شبیر شادی نہیں اپنی بال کے سے کوئی سواد ہی وقت رکھا ایک کوئی بول سبحان اللہ پاس موضوع بدل گیا جان دی قیمت جنت اے بھی ایسے کارج سون دی قیمت رضامہ اے بھی ایسے کارج ہون اگے چل جائے مرنا میں بھی ہے تے مرنا تم ہی ہے تو قیامت تک بیان عمل خواہ کے نہیں آیا
اللہ دا قرآن کہندا والنازیات غرقن والناشطات نشطن. جنت دو طریقے نال نکل دی ہے جان، یا سنگی تے نو رکھ کے جویں بیری والے کنڈیاں تے کپڑا پایا ہوئے انج جویں ٹوکے نال بغدے نال کریے پاریا تے کیما انج نکل دی اوکھی تے یا انج نکل دی ہے جویں آرام نال گنڈ کھول لئیے. اے ساڈیاں جاناں نکلیاں نے انج. حسین دی کیویں نکلی ہے؟ اللہ پہندا یا ایتھا النفس یا ایتھا النفس المطمئنہ ارجعی اوئے او سکون والی روح آ. اوئے نہیں علی میں فکرہ لگا بولن مرشد او جدی آرام نہ لکھے او بھی ساڈے ہی جو جدی اوکھی نکلے او بھی ساڈے وچ جنوں رب واجا مارے اونوں حسین آندے. کربلا کا شاہ حسین دو ہاتھ اٹھا کے ذرا کربلا کا شاہ حسین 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 کربلا کا شاہ حسین. نہیں انہیں شاہ حسین دے نعرے لے سواد ایتھے یہ میں کہنا اٹھا لایا 12 اماماں وچ علی 4 نے. ہوئے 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 وہ کنے نے سارے بولو علی مرتضیٰ 1 علی سجاد زین العابدین 2 علی رضا 3 تے علی نقی 4. 12 وچ حسن 2 نے حسن عسکری 2. 12 وچ کل بھی حسین ایک سی. نا ہاتھ ادھر رکھی 12 وچ حسین کل بھی ایک سی اج بھی ایک ہے. او جدا جوڑ اپنے بیڑے تے نہیں ملا تو کیا ہے. واہ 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 کیا کہنے اسے علم کہتے ہیں جدا شریک اپنے بیڑے چ نہیں تو بولے ہی نہیں. جدا جوڑ کسی نے پوچھا امام جعفر صادق علیہ السلام کہ مولا یہ عرش کے کنارے نہ لکھے ہیں ان الحسین مصباح الخدا و سفینۃ النجات کہ حسین نجات کی کشتی ہے ہدایت کا چراغ. کیا تسی نہیں کشتیاں؟ فرمایا نام کلو نصوف النجات ہم سارے نجات کی کشتیاں ہیں. اسی سارے نجات کی کشتیاں ہاں اسا سارے نجات کی کشتیاں ہاں اسا سارے نجات کی کشتیاں. فرق صرف ان ہے حسین دی کشتی ذرا تیز چلتی ہے. نہیں کسی نے میرے مولا علی کو پوچھا یا علی سنیا قیامت والے دن عرش دے سائے تھلے گنبد ہوئے گا جدے تسی 5 ہو گے. ہاں اے نہ تیرے میرے علیہ جنتیں نہیں رہنا ایک قربہ دی جنت ہے. جویں تین دنیا چ کتب تارا نظر آندا ہے نا انج جنتیاں نوں انہاں دا مال نظر آئے گا چمکدا آیا. یا دم چمک پوے گی تے جنتی اکھاں تے ہاتھ رکھ لیں گے کہیں گے تیرا وعدہ سچا. لا یرون فیہا شمس ولا زمہریرا تو کہنا چاننا سورج اے چمک کہاں ہے؟ جنت سورج کتھوں آ گیا؟ اے چمک کتھوں آ گئی؟ بول کے کہے گا رضوان اے سورج نہیں اے چن نہیں جنت دی ایک ڈنڈی ہے. ادھر علی ہے ادھر فاطمہ چل رہے ہیں. کسے گل تو دوویں جی مسکرائے نے انہاں دی مسکراہٹ دی چمک ہے. اور سنو جنہ دی مسکراہٹ ویکھ کے اکھاں تے جنتی ہاتھ رکھ لین انہاں دی حقیقت کی ہوئے گی؟ کچھ ساری کو بور ہو رہا اے نفس مطمئنہ ارجعی الی ربک اپنے رب وال آ فادخلی فی عبادی میرے بندے جا جا. اگلا تے کمال ہی کر دیتی سی فادخلی جنتی میری جنت جا جا. اوئے ہوئے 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 ایک کر جا کہ اپنی مسیح مولوی نے پوچھی 8 جنتاں دے فردوس عدن ماوا خلد دارالسلام دار مقام علیین تے جنت نہیں 8 رب دی کیڑی ہے پیادا میری جنت جا. جڑا میری جنت جانا نا ان حسین آنے اور بہت صحیح ہے انہوں کیا دے نے جاگی طرح کیا دے نے حسین ایک اور پھر بول
جدی خاطر نبی خطبہ چھڑ دے تیری سمجھ نہیں آئی خطبہ چھڑ دے انج چک لیا چک کے اتھے لا کے کیا ایوہ الناس حاضر حسین ہائے او میرے ربا اگے صحابہ نے تو میں نہیں انج منہ کر کے نبی پیاندا ہے ایوہ الناس حاضر حسین فارفو انہوں پہچان لو جدو فی الجنہ و جدو تو فی الجنہ ایدہ نانا جنتی ایدی نانی جنتی ابو فی الجنہ و امو فی الجنہ ایدہ ابا جنتی ایدی اماں جنتی اخو فی الجنہ و اختو فی الجنہ ایدی پرا جنتی ایدیاں پہنا جنتی امو فی الجنہ و اماں تو فی الجنہ ایدی چاچے جنتی ایدیاں پھوپیاں جنتی محبو فی الجنہ ایدہ ہوبدار جنتی ہاتھ کھڑا کریے و محبو محبیے فی الجنہ ایدے نال پیار کرنے والے نال پیار کرنے والا جنتی جے حسین نہیں اور لبدا کسے حسینی نال پیار کر رہا ہے نبی نے کہہ دے نال پیار کرنے والے نال پیار کرنے والا اسے حسین بولی اسے حسین کہتے ہیں اے شہادت ہے نا میرے ذمہ لائی سی میرا حوصلہ ہی نہیں پہندا میں تین فضائل دی دنیا دی محراج کرا کے جا رہے ہیں توجہ ایت ہے پڑھ قرآن دی ایت قل یا الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میرے محبوب اپنی امت کو کہہ دیں بہ جاؤ بھائی بہ جاؤ بہ جاؤ مجھانی سرکار بہ جاؤ بہ جاؤ حضور بہ جاؤ قل یا الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ پیاندا ہے میرے بندیاں تے اپنی امت کو کہہ دے جی رج کے بھی گناہ کیتے جے نا تو ہم توفہ لگا دے ہیں جے رج کے بھی گناہ کیتے جے نو ٹنشن رج کے بھی گناہ کیتے جے ان اللہ تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت و مایوس ہونا روایت نہیں آیت ہے اگے پہ آتا ہے ان اللہ یغفر الذنوب جميعا اللہ پہ آتا ہے میں سارے معاف کر دیا گا فیصلہ بادیو جدوں نے سارے معاف کر دینے نے پھر دوزخ کیوں بنایا تیرے کول مولوی بیٹھے ہوں گے پوچھ جدوں وعدہ پہ قرآن کے اندر ان اللہ یغفر الذنوب جميعا سارے نکے بڑے جنے بھی کیتے ہیں پھر دوزخ کیوں پھر مرشد دوزخ کیوں ہے پوچھ نجم شاہ کھولو دوزخ کیوں ہے دوزخ گناہگاراں لی نہیں مجرماں لی گناہگار تے حسین دی نانی دی انگلی نہ چھڑ جانے مجرم نہیں حسین پڑھ رہے ہیں گناہگار چھڑ جانے دوزخ کی مجرم جانے ایتاں پڑھا وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَىٰ جَهَنَّمَ فِرْدَوْسَ قرآن کہندہ پیڈاں بکریاں مانگو چھتر مار کے دوزخ کی گناہگار نہیں مجرم سٹے جانے ہو رہا ہے پڑھا یورف المجرمون بسیما فیوخذ بالنواصی والاقدام پیراں دے نواں تے سراں دے بالاں تو پکڑ کے گلیل وانگو کما کے دوزخ وچ مجرم سٹے جانے گناہگار بنی مجرم نہ بنے تو اپنے گناہ کر رب آدھا میں او بندے پسند نے جڑے گناہ کر کے پھر میں انہوں کہن جان دے آئے ہائے جڑا سواد اللہ نے معاف کر کے آنگا ہے او آندہ بندے ساری لے کو جنہ تباہ کر دیا او قوم لیاما جڑی گناہ کر کے پھر کبھی معاف سکتا آپ کڑے ہوئے آپ ادنا لو رب نو گناہگار زیادہ پیارے گناہگار بان مجرم نہ بنی پوچھ نجم شاہ مجرم کون ہے تاکہ آپ مجرم نہ بنی نبی نے فرمایا کہ بندے دی 1000 سال عمر ہو کنی اچھی بولو 1000 سال اے صفہ مروہ دے درمیان 1000 سال ایک نماز جماعت تو بغیر نہ پڑے ٹیر نیکیاں دا گیا پھر 1000 سال روزہ ایک نہ چھڑے رمضان دا دوجا ٹیر پورا 1000 حج پیدل توڑ کے کرے تریجا ٹیر اود پاڑ جنہ سونا رب دے راج بانڈ دے وے چوتھا ٹیر اینا نیک ہوئے شہادت دی موت مر جائے پنجواں ٹیر اینا نیک فیصلہ بازیو اینا 1000 سال دی نماز ایک بھی قضا نہیں 1000 سال دے روزے ایک بھی چھڑیا نہیں 1000 سال دا حج ایک بھی پڑھن تو بغیر رہ نہیں دیتا پورا اود پہاڑ سونے دا شہادت دی موت اینا نے نبی نے کیا جے اود
دا سینہ میرے حسین دے پیار تو خالی ہے اے مجرمی ایک بول ہے گل جنت تو شروع ہوئی سی تے جنت ہی مکان لگا میں انڈیا گیا باغا باڑا اسی دو بندے سن ایک میں ایک میرے نال موسم علوی سمندری دا اسی دو ہی سن وی آئی پی ویزا اسلام ویسی طرف جہاں قدم اگے رکھے نا اگے وہ 4 سکھ تے 5 ہندو کھلوتے وہ میں انگریز کہندا شو می یور پاسپورٹ اپنا پاسپورٹ مولوی بخا وہ چونکہ میں بھی کچھ 37 سال پڑھائی زبان میں کہا ٹیکٹ آلے وہ ویکنت آنجان لاکھ پیودے بھر کے میں کہا what are you searching in my passport کی لبنے آئے دے کہ they want to see visa میں وینا پہ اے دے ویچے ویزا لگا میں ان سکھ نے پوچھا what do you mean by visa ویزے دا مطلب کی ہے ٹھنڈ پا دیتی ہو فیصلہ باتی ہو سکھ نے میں نے وہ کہن لگا تو اپنے ملک چوں آ گیا ساڑھے چے تیرے ملک چے ساڑھا سفیر سی میری پوری تقریر بول جی آنا بولی تیرے ملک ایک ساڑھا سفیر سی وخا او دی مور لوا کے دستخط کرائے نہیں جے کرائے نہیں تے آجا بسم اللہ نہیں کرائے تو you are under arrest تو گرفتار ہے تے چل پتر لتر کھا تے جیل چل میں نو سمجھ آگئی بغیر ایک ملک چو دوجے ملک جائیے تے ویزے تو بغیر بڑھن نہیں دیتے بغیر ویزوں بڑھیں گا تے لتر کھائیں گا کئی جیل ایک سڑتے بیٹھے انج کر کے مولوی تو جنت دے بوئے کے جانا ہے میں پھر ویزا لگا پڑھن قرآن چے او تھے جدو آجے قرآنو بے کے آیا جی پولوی لنگے ہیں عملوی تول گئے نہیں بس سامنے نظر پی جاؤں گے دو بندے آس دی لکڑ دے سوٹے لے کے کھلوتے ہوں گے قرآن دی آیت لگا پڑھن واقفوہم انہم مسئولون رکو جناب ایڈی جلدی نہ کرو ایڈے سوڑے نہ پو اجے لازمی سوال تے نہیں ہے وہ بندے ہاتھ کھڑے کرو جڑے تواڈی جو میٹرک نہیں جیسے زیادہ پڑھے ہو میں لگا ایک سوال پر ہاں کرو گے پرچے وچ لکھا ہوندا کوئی سے 5 سوال حل کریں اپنی مرضی سے لیکن پہلا لازمی ہے جنہاں نے یہ پڑھیا وہ ہاتھ کھڑے کرے آگے تے جو نہیں پڑھیا تو مطلب جھوٹی موٹی دے پڑھے ہو میں تے جناب کو 16 سال پڑھیا ہوں تے اسے لکھا ہوندا فرسٹ پرسن از کمپلسری do any 5% but first person is compulsory کوئی 5 کار مرضی نہ لیکن جڑا پہلا ہی اے چھڑنا نہیں میں تے وہ لازمی لگا دسن 4 تو نہ سر چ ہو گئے نے 5واں لازمی واقف ہو انہم مسئولون روکو اجے انہاں کو لازمی تے پوچھنا پوچھا گیا یا رسول اللہ لازمی کی ہے میں نے نہیں پتا میں کی پڑھنے لازمی فرمایا انکم مسئولون عن ولایت علی ابن ابی طالب و محبت الحسین او بیڑے کھول ہوئے تیرے ملک ساڑھے 5 سفیر سان او جنہاں سمجھ آگئی او تیرے ملک ساڑھے 5 سان بیڑے کھول آ زندگی دے پاسپورٹ پہ 50 دا ویزا لوا کے پیار دی مور لوایا ہے نہیں میں حدیث پڑھنا لا یجوز الصلاۃ الا من كتب للجواز جنہ چر علی دا ویزا نہ ہویا پتر پول نہیں لگنا تو جنت وڑدا پھردا ہے او بول دے صحیح ہے جنہ چر علی دا ویزا اچ بول علی دا پول لگنا تو جنت لبدا پھردا ہے مرے آج لے ان کی آج مدد مانگن سے کل نہ مانیں گے قیامت میں اگر ایک کارن چھٹ کے گزارا نہیں قسم خدا ایک سوچ کے میں دس میں تیرے کو آیا اللہ نے میں تیرے بیٹے دیتے نے تے میں نو پتہ لگے اے بچہ اسے میرے بیٹیاں تو نفرت کردہ تینا تو میں اتنا سلام اللہ
ਉੱਚੀ ਤੇ ਬੋਲ ਤੇ ਜੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਇਹ ਆਸ਼ਿਕ ਹੈ ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਤੇ ਮੈਂ ਇਹਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਇਹਨੂੰ ਪਿਆਰ ਦੇਵਾਂਗਾ। ਹੁਣ ਸੋਚ ਨਬੀ ਦੇ ਬੱਚੇ ਨਹੀਂ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ। ਉਹ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਨ ਵਾਲਿਆ ਪੜ, ਰੋਜ਼ੇ ਰੱਖਣ ਵਾਲਿਆ ਰੱਖ। ਨਹੀਂ ਮੈਂ ਛੱਡਣ ਲੱਗਾ ਸਾਂ, ਲੇਕਿਨ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਵਾ ਜੰਮੇ ਅਲੀ ਦੇ ਘਰ ਨੇ ਕੁਆਂਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨੇ। सैयद बादशाह पुत्र अली दे ने ते लोकी आंदे ने फरजंदे रसूल यबना रसूलुल्लाह ए रसूल दे बेटे। तेनू कुरान च हसन भी रसूल दा। एक जालिम बादशाह है हज्जाज बिन यूसुफ, तकरीर में खत्म करन लगा सी। हज्जाज बिन यूसुफ ए जिथे अली वाला लभदा सी ओनू मार देंदा सी। एक ताबी होया अमर शाह भी ये अपने घर बैठा बीबी कोल कहंदा करमा वाली नंबर साडा भी लगन वाला, नंबर साडा भी ਅਸੀਂ ਵੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨ ਵਾਲੇ ਆ ਤੇ ਖੈਰ ਨਹੀਂ ਇਹ ਨਹੀਂ ਦੇਂਦੀ। ਉਹ ਨਿਕਲਿਆ ਕੁੰਡੀ ਖੜੇ ਗਈ ਆ ਵਾਜਾ ਵੱਜ ਗਈ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਥਾ ਜਹਾਜ਼ ਦੇ ਦੋ ਸਿਪਾਹੀ ਗਏ ਚੱਲ ਭਾਈ ਕਹਿੰਦਾ ਇੱਕ ਮਿੰਟ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ। ਦੋ ਚਿੱਠੀਆਂ ਚਾਦਰਾਂ ਇੱਕ ਲੱਕ ਬੰਨ ਲਈ ਇੱਕ ਉੱਤੇ ਲੈ ਲਈ ਤੇ ਗਾਟਾ ਉਹਨੇ ਲਾ ਦੇਣਾ ਤੇ ਆਉਂਦੇ ਆਇਆ ਚੁਕੀ ਕੇ ਆਵਾਂਗੇ। ਜਦੋਂ ਅੰਦਰ ਆਇਆ ਨਾ ਦਰਬਾਰ ਦੇ ਅੱਗੇ ਉਹ ਚਮੜੇ ਦਾ ਗੱਦਾ ਜਲਾਦ ਤਲਵਾਰ ਲੈ ਖੜਾ ਜਿੱਥੇ ਉਹ ਸਿਰ ਲਾਂਦਾ ਸੀ। ਹਜਾਜ ਇਹਨੂੰ ਦੇਖ ਕੇ ਹੱਸ ਪਿਆ ਕਹਿੰਦਾ ਅੱਜ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਮਾਰਨਾ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਮਾਰਨਾ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਗੱਲ? ਅੱਜ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਮਾਰਨਾ ਤਾਲ ਵੈਜਲ ਇਸਮਾਈਲ ਐ ਮੇਰੇ ਨਾਲ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਜਾ। ਇਹ ਹੁਣ ਸੋਚੀ ਪਿਆ ਗਿਆ ਵੀ ਮੈਂ ਵੀ ਅਲੀ ਵਾਲਾ ਇਹਨੇ ਮਾਰਨਾ ਕਿਹਨੂੰ। ਇੰਨੀ ਦੇਰ ਨੂੰ ਕਿਤਾਬੀ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਜਾਮ ਇਹਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਕੜੀਆਂ ਪੈਰਾਂ 'ਚ ਬੇੜੀਆਂ ਤੇ ਜਲਾਦ ਪਿੱਛੋਂ ਮਾਰਦੇ ਹੋਏ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ। ਲਿਆ ਕੇ ਉਸ ਗੱਦੇ ਤੇ ਬਿਠਾਤਾ ਜਿੱਥੇ ਸਿਰ ਲਾਣਾ ਸੀ। ਇਹਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਕੰਬ ਗਿਆ ਵੀ ਏਡਾ ਨੇਕ ਬੰਦਾ ਤੇ ਇਹਦਾ ਸਿਰ ਲੱਗਾ ਲਾਣ। ਅੰਜ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਅਮੀਰ ਅਮੀਰ ਸਿਰ ਫਿਰ ਨਹੀਂ ਇਹਦਾ ਜੁਰਮ ਤੇ ਦੱਸ। सिर फिर नहीं पहला का जुर्म दस। उन्हें कहा एक किदा पागल बंदा ही जम्मे अली दे घर ने, एक किदा हसन भी नबी दा हुसैन भी नबी दा ले ओ जिदे घर जावे नस्ल पुत्र तो चलदी कदी धी तो भी चली गलत। आमर शाह भी कहंदा है सिर फिर ला मुजरम सफाई दा ते मौका दे, सफाई दा ते मौका दे जाके ना साबित करेगा अली भी हुसैन भी नबी दा हसन भी नबी दा। उन्हें क्या कुरान च दसा ये तेज बड़ा से जाज कहंदा फकुल ताल नद अबनाना व अबनाकुम ए ऐत नहीं पढ़नी। उन्हें कहा ये नहीं पढ़दा ऐता पढ़ागा तू लोटा लिया पहले मैं वुजू करा फिर तेन दसा हसन भी नबी दा। उन्हें क्या सोच रहा है नस्ल पुत्र तो चलती है ते नबी दे बच्चे ते बचपन च टुर गए ने कदी धी दी नस्ल भी अगे चली है। उन्हें वजू कर लगे सोने बादशाह ये कि तुहाडे च हाफिज ने हाथ खड़े करया जे हाफिज हो व मिन ज़ुर्रियतिही दाऊदा व सुलेमाना व अय्यूबा व यूसुफा व मूसा व हारूना व कज़ालिका नज़्ल मुरसलीन व ज़करिया व यहया व ईसा व इलियासा कुल्लु मिन सालिहीन। 10 नबियों के नाम कुरान चुप रहे। दाऊद अलैहिस्सलाम, सुलेमान अलैहिस्सलाम, अय्यूब अलैहिस्सलाम, यूसुफ अलैहिस्सलाम, मूसा अलैहिस्सलाम, हारून अलैहिस्सलाम, याह्या अलैहिस्सलाम, ईसा अलैहिस्सलाम, इलियास अलैहिस्सलाम। कुरान कहता 10 के 10 पुत्र ने इब्राहिम अलैहिस्सलाम दे। ओ अगो हजाज कहता गल ते सही है। उन्हें क्या फंस गया है, उन्हें क्या फंस गया है। हजाज की किवें उन्हें कहा चवला तू आना नस्ल पुत्र तो चलती है जरा ईसा दे अब्बे दा नाम दसी। ओ मैंने की सुनाओ जेड़े शेर दे शकीन। उन्हें कहा ईसा दे अब्बे दा नाम दसी। उन्हें कहा ईसा दा अब्बा कोई नहीं। फिर ए इब्राहिम दा किवें होया। उन्हें कहा मां मरियम दी वजह। उन्हें कहा चवल सरबे चवल बड़ा चवल मसावी चवल 5 सदियां बाद मरियम जम के एदा पुत्र इब्राहिम दा बन जाए मोहम्मद दी सच्ची धी दा हसन नहीं बन सकदा। हैदर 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 बच्चे 1.5 घंटा पढ़ गए कोई स्वाद आया कि
سواد آیا کہ ایک فکرہ ذرا بولنا 10 محرم کربلا دا میدان ہے میرا مولا بول کے کہندا حل من ناصری ینصرنا 2 آوازاں پوری خدائی نے سنیاں ایک ابراہیم علیہ السلام کی آواز وازن فی الناس بالحج او جنہ ماں دے شکمی سنیے سن کے لبیک گیا وہ حج کرن گے جڑے اجے اتے نے آدمی سارے تھے تے سن لئیے وہ حج کرن گے پوری خدائی نے سنیے ابراہیم علیہ السلام کی آواز تے دوجی آواز حسین بھی سنیے کربلا ہے کوئی جڑا میری مدد کرے 2 فرشتے ایک دا ناصری ایک دا نام منصوری اے آئے انہاں کہا جی اسی فرمایا کی کرو گے انہاں کہا حکم دے زہرہ دلال اسی انہاں ڈوب کے نہ مار دیئے فرمایا میں رحمت نبی دا بیٹا ہاں زحمت دا آئے ہائے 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 جڑا آخری وقت بھی یزیدیاں ہوتے رحم کرن دے انہوں حسین کہندے چلے جاؤ میں نانے دی امت فرشتیاں کو مروا دیا میں نو نبی نہیں میں آخری نبی دا نواسا جنہیں بد دعا کر کے قوم مار دیتی میں پھر بھی انہاں دی دعا کرنا نا دوجی ساتھے جنہ دا سردار آئے زافر زاہد جن فاورولے دی طرح کہندہ میں 200 جن نہ لے کے آئی حکم دے گوتے دیا فرمایا نا تسی نظر نہیں ہوں دے انہاں کہ جیسی بندیاں دے روح پہ چاہ کے فرمایا پھر بھی تو اڈی انہاں دی جنس نہیں ملتے جن نے آخر وقت بھی انہو حسین اوہ بول انہو میں ایک جملہ بولنا چاہنا شہادت میں پڑھ ہی نہیں سکتا کدی پھر چونکہ 1.5 پونے 2 گھنٹے ہو گئے صرف ایک فکرہ یہ بھی شہادت دانی جرت دا حسین دا 6 کلومیٹر دا علاقہ کربلا مرشد کنا 6 کلومیٹر حسین کلے سب شہید ہو گئے میدان چاہ کے کتنے ہوئی بنے 7 سال آگے آ کنے بندے نے تیرے نال کہندہ 9 لاکھ فرمایا میرے نال کہندہ تو کل لیں فرمایا پھر ایک باری 10 سواد بڑھایا تیرے کول کنے نے کہندہ 9 لاکھ فرمایا میرے نال انہیں کہا سارے بادشاہ میں کل لیں فرمایا تریجی باری حجت کر رہے کنے لئی بیٹھا ہے انہیں کہا 9 لاکھ میرے نال فرمایا کل لیں آپ نے فرمایا میرے نال ٹول لکیر کھچی پورے کربلا دے میدان آنج فرمایا میں کل لیں اے 9 لاکھ میری زندگی ایک بھی لکیر ٹپ جائے اوہ تیرے ہاتھ سلامت آیا ہے میں کلا ایک بھی لکیر ٹپ جائے میں نہیں مار دے آج بیکھنا میرے پاپے دی ظلفکار کی کر دے نا ہمارے چھٹی دی جیڑا یزیدی لکیر اٹھا چل دے تبار کانٹا لا دے دی کچھ تو چھٹی جاتی ہے پوچھا کیوں چھٹی ہے تلوار آدھی ہے میں چاکیا اندر اس کام کو 2 سال ماجرہ جمے گا مومن جمے گا وہ جنی تلوار نسلہ جاگ لوے اسے حسین وآخر دعوانا ان الحمدللہ یار زندہ صحبت باقی کوئی